رب دی مہر نال پنجاب بھر وچ مینہ کڑی دا سلسلہ جاری اے، جیہدے پاروں سموگ دے عذاب توں جان چھٹن دے نال نال اوہناں بیماریاں دا وی خاتمہ ہون دی آس کیتی جا رہی اے، جیہڑیاں لوکائی لئی مصیبت بنیاں ہوئیاں سن۔ بالاں تے سیانیاں دی کھنگھ توں لے کے تاپ تیکر کنیاں ہی بیماریاں سن، جیہڑیاں مینہ نہ پین پاروں وڈے روگاں دا روپ دھار رہیاں سن۔ مینہ کنی پین نال جتھے ایہہ روگ گھٹن گے، اوتھے ہی ٹھنڈ ودھن نال نویں مسئلے وی پیدا ہون دا خدشہ ہے۔ ڈاکٹراں دی رائے ہے کہ خاص طور اتے پکی عمر دے بزرگاں تے نکے نیانیاں نوں گرم کپڑے پا کے رکھن دے نال نال کن تے دھون وی کج کے رکھی جائے، تاں جے اوہ اس ٹھنڈ توں پیدا ہون والیاں بیماریاں توں بچ سکن۔ محکمہ موسمیات والیاں دا آکھنا ہے کہ مینہ کنی دا ایہہ سلسلہ اگلے اک دو دیہاڑے ہور جاری رہ سکدا ہے۔